ٹھیک اے؟ اوہ مینوں پھڑا دے۔ اوہ کنا کو ہویا یار، تاں ہویا۔ آہ لے پھڑ۔ السلام علیکم جی۔ ہاں، کیا حال اے؟ ہاں، ٹھیک ٹھاک۔ کم کراؤنا تھوڑا جیہا جی۔ کم ایتھے کیہڑا بلڈنگ دا کم کری دا وا؟ تھوڑا جیہا مساج مسوج کراؤنا۔ مساج کراؤنی اے؟ بہہ جاؤ۔ ہاں جی۔ کر دینے آں مساج۔ کوئی رولا نئیں۔ ہور ٹھیک ٹھاک آ؟ ہاں، ٹھیک ٹھاک۔ تسی سناؤ؟ ہاں جی، ودھیا جی۔ مساج کروانی آ ایہہ؟ ہاں جی، مساج کراؤنی آ تے نال آہ والاں تھوڑے جیہے نا سیٹنگ ویٹنگ کراؤنی آ جی۔ تے آواز تھوڑی کڈھی آ۔ اچھا جی، کوئی رولا نئیں، مساج کر دینے آں۔ تے ہور سناؤ، جا رہے کتے؟ ہاں جی، جا رہے آں جی۔ کتھے جا رہے آ؟ شادی تے جا رہے آں۔ اوہ اج کل شاگرداں دا کوئی حال نئیں گا، بہت ذلیل کردے آ۔ جو اوہناں نوں کہی دا وا بئی صبح نوں آیا کر، بہت ذلیل کردے آ۔ اوہناں نوں کہی دا وا سویر نوں وی آیا کرو، جالے جولے بہت لگے ہوندے آ، پر اوہناں نے بدتمیزاں نے کدی میں بھکھا رہنا واں بھائی یار، ایداں وی دھیان کر۔ نئیں، مینوں بہت بدتمیز ایتھے شاگرد لبھے آ یار، تینوں کی دسیے۔ یار، کوئی حال نئیں شاگرداں دا، پتا نئیں کیہڑا سامان کتھے سٹ دیندے آ۔ 90-100 واری کہیا وا بئی سامنے رکھیا کرو، بندہ کوئی مساج کراؤن والا آ جاندا، کئی بندے ایتھے آ جاندے آ، پر نا۔ ہیلو بھائی، میں بھکھا رہیا، ایدھر وی دھیان کر لو، کی ہویا بھائی؟ او نئیں نئیں بھائی، او بھائی مساج کرنی آ تے تہانوں پہلاں ٹھنڈا تے کرنا ای پینا، باہروں دھپ چوں آئے آ تسی۔ ٹھنڈا تے پر فریج دے ادھرے خانے چ لا لاں۔ او نئیں یار، فریج دے ادھرے خانے تے نئیں، بہت ای بدتمیز شاگرد آ یار، کوئی پتا نئیں کیہڑی شے کتھے رکھ دیندے آ، بتھیری لبھی دی آ، پر کوئی حال ای نئیں گا۔ او ایدھر وی دیکھ لا یار، کی ہویا وا ایدھر؟ یار، میں ایداں نا نہر چ نکلیا واں۔ یار، توں مساج کراؤن آیا نا؟ ہاں جی۔ تے کاہدی تینوں ٹینشن آ مساج دی؟ تسی آ گئے، بالکل سیٹ جگہ تے آ گئے آ۔ اچھا، شروع کرو۔ کر دینے آں مساج تہاڈی جناب، کوئی رولا نئیں یار، توں مساج دی کیہڑی گل کیتی آ؟ ایہہ ایتھوں دے تسی مشہور حمام تے آ گئے آ تے ہن تہانوں ہیلو، آہ تے چڑھا لیا۔ یار، توں تے چنگا بندہ، رک جی، ٹشو دینے تہانوں۔ تسی تے بہتے ای پھڑیو جی۔ آہ لو ٹشو۔ صحیح جگہ تے آ گئے آ۔ ٹھیک آ۔ او مینوں پھڑا دے یار، کی جاں کون استاد چنگا مساج کرن لگے تے۔ تسی بالکل صحیح جگہ تے آ گئے جی، ہن تہاڈی مساج کرنا تے ساڈا فرض بندا ای آ۔ بھائی، تسی بالکل سیٹ جگہ تے آ گئے آ۔ تہاڈی، او ٹشو تینوں ڈبہ ای نہ منگا داں میں۔ آہ لو ٹشو، ٹشو دی گل نئیں گی کوئی وی، تینوں ٹشو آپاں فرسٹ ای دینا وا۔ ایہہ میں ٹشو تینوں دساں کیوں نئیں زیادہ گھٹ کے ماردا؟ تیرا آرام نال بڑا دو نمبر دا۔ تسی مساج کراؤن آئے آ، بڑی ظاہر جی گل آ، بڑی دوروں آئے آ تے سانوں یاد کر کے آئے ہووگے، تاں کر یار۔ او آرام نال استاد جی۔ او بھائی، تسی آرام نال کھلوو۔ اج کل دے شاگرداں دا کوئی حال نئیں۔ بہت ذلیل کردے آ اج دے شاگرداں نوں بندہ نا۔ بھائی، تسی بالکل صحیح جگہ تے آ گئے آ، مساج تہاڈی ایسی کرنی آ۔ او بھاجی۔ او یار، توں تے آرام نال بہہ۔ بھائی جی، تسی بالکل صحیح جگہ تے آ گئے آ۔ ہن تہاڈی ایسی مساج کرنی آ کہ تسی یاد ای رکھو گے۔ ہاں، اتے سیباں پا کے بنھ لا ایہنوں۔ تسی حمام تے، صحیح حمام تے آئے آ۔ شاگرداں نے بہت ذلیل کیتا وا، نہ ای ہور کوئی وی۔ صبح نوں آؤندے ای نئیں گے۔ استاد جی، غصہ کاہتے چڑھیا جی تہانوں غصہ؟ او نئیں، غصہ نئیں یار، شاگرد بہت تنگ کردے آ۔ بہت شاگرد تنگ کردے آ یار، تینوں کی دسیے۔ غصہ چڑھاؤندے آ۔ غصہ بہت چڑھاؤندے آ۔ او غصہ تہاڈا بجا وا کہ چنگی جگہ تے کڈھو جی۔ نئیں، چنگی جگہ تے آ۔ دے پھل ہن۔ صحیح جگہ تے آ گئے آں تے تہاڈی ایسی مساج نا، تہاڈی لاہور وی پورے۔ او استاد جی، میں اتھوں تے کرا لوں، اتھوں تے ہو سکدی آ۔ او یار، توں تے سدھا ہو کے بہہ نا، سدھا ہو کے بہہ، کوئی تینوں مساج نئیں ہونی۔ تولیہ تے کر لو، سدھا پا لو۔ تولیہ یار، توں چول آ، تیرے تے مکھیاں بہنیاں تے تیرے تے تولیہ ضروری پاؤنا۔ ٹھیک اے نا؟ ایہہ بھائی، تسی اج ایتھے تھکاوٹ ایسی اترے گی، تسی صبح نوں، صبح دے کم دے تے گئے ہونے آ نا تسی۔ ایہہ وی وچ آؤندا وا جی۔ یار گل دساں کی آ، توں ساڈے نواں ای آیا نا۔ ہاں جی۔ بس فیر آ گیا، کیہڑا آ گیا واں۔ ایسی ٹریننگ، ایسی مساج کرنی آ کہ تسیں یاد ای رکھو۔ جی، حساب نال۔ او حساب نال نہیں بھائی، تیرے کول پیسے میرا ساہ رکیا وا، تسیں دھڑکن اے۔ تے ہن کداں، اٹھ کے ویکھ اک واری۔ او توں بھائی تانہہ ہو۔ او تانہہ کنا؟ او ہویا یار، تانہہ ہویا۔ آہ لے پھڑ۔ کھٹا رکھنا پینا وا۔ مینوں اوداں ای اپنی بھاویں لڑائی ہو پوے، جے سہارا مینوں گھٹاں دیا، مینوں جان دے، میں ٹھیک ہو گیا واں۔ تھکاوٹ لتھی؟ تھکاوٹ بڑا فرق لتھ گیا، میں ٹھیک ہاں، مینوں جان دے۔ باہر کہندے جی بڑا اچھا کردے آ مساج رکھ کے تے وی آئی پی فلانا تے۔ بھائی، ایہہ مساج والی جگہ تے آ گئے آ تسیں ہن۔ بھائی، گل دساں کی آ، اسیں کلی کلی شے دی کری دی آ۔ اسیں جیہڑا مساج کراؤن آؤندا نا، اسیں کوئی شے نہیں اوہدی، لتاں باہواں توں علاوہ۔ یار، توں سدھی طرح بہنا کیوں نہیں آ؟ او میں کی گل، جنگ تے جانا وا، دوڑ لاؤن سویرے۔ بادشاہ، مینوں چھڈ دیو، جان دیو۔ پیسے دسو کنے بندے تہاڈے؟ تھکاوٹ۔ بندے نیں، اوہدا تسیں مینوں کوئی گن کے دو۔ میں ڈاکٹر دے وی جانا وا، جاندیاں جو پٹھیاں دے درداں جیہڑیاں او نہیں سی ہوندیاں، او وی ہون لگ پئیاں کھچ کھچ کے۔ آہ بانہہ کھچ پئی آ۔ ساڈے کول کیہڑا آیا؟ ڈاکٹر نوں چیک کراؤنا پینا ہن تیرے توں بعد تے چنگا۔ ٹھیک آ، اٹھ تاں شاباش۔ ویکھ آ۔ پیسے کنے؟ پیسے تیرے کول لے لینے آ۔ اگے تے تر کے ہن چھڈ کے آؤنا پینا وا، جس حساب نال تہاڈا مساج ہویا اج دا میرے نال۔ مساج بھائی۔ چلی سی سویرے آئی نوں وی خورے کی ہو گیا نال دی۔ ویکھ ہاں تر کے اینج تھوڑا کھلا ہو کے تر لا۔ ٹھیک اے نا؟ کھلا ہو کے توں مینوں دواڑے چ چھڈیا وا ادھر نوں۔ ہن باہر بازار نوں کڈھوں، پوڑیاں تے لاہ دے۔ پیسے کوئی 200 دے۔